آج جناب کڑیاں ایڈیاں مجبور کی دیاں کھڑیاں نے منڈیاں نو آج کئی کڑیاں دی خاطر منڈے خود کشیاں پہ کر دینے اخبارات تے سرخیاں لگیاں دیاں نے فلان شہر دے اندر فلان نوجوان نے اپنے آپ نو جناب گوڑی مار لئیے تھلے لکھے آمدہ ہے فلان لڑکی نال عشق کردہ سی ادھنال بیاہ کرنا چاندہ سی ادھنال نکاح نہ ہویا ابے نو دا نکاح کتے اگے پڑھا دیتا انہیں آنکھوں میں زندہ رہ کے کی کرنا ہے انہیں اپنے آپ نو گوڑی مار لئی میں پوچھنا چاہنا ماں بیت المقدس دے گھوڑے برسے نے انہیں اپنے آپ نو گوڑی نہیں ماری تے جان نہیں دیتی خانہ کعبہ تے جناب طرح طرح دی ازمائش آئیاں نے انہیں اپنی جان نہیں دیتی میرے نبی پاک دے خاکے بڑھائے گئے نے انہیں اپنی جان نہیں دیتی فلسطین اندر نکے نکے بچے جڑے خالی فیڈرات وے جب پھڑ کے اللہ دی مدد دے منتظر نے انہاں دیاں جانا پہیاں جان دیاں نے انہیں جان نہیں دیتی انہیں جان کدوں دیتی جد ایک لڑکی دی زندگی وچوں نکل گئی ایدہ مطلب ہے ایدہ دنیا دیتیان دا مقصدی لڑکی ہے ایدہ جوانی دا مقصدی لڑکی ہے ایدہ دنیا تے رہنا ہی مقصد لڑکی ہے لڑکی مل جائے تے زندہ لڑکی نہ ملے تے مردہ میں پوچھنا چاہنا کیا قرآن دی ایت نہیں پڑھی فرمایا وما خلقت الجن والانس الا ليعبدون زندگی کا مقصد لڑکی نہیں ہے زندگی کا مقصد تو اللہ کی عبادت تو میں بلا تاخیر بیان کے لیے دعوت سخن دیتا ہوں ہمارے آئے ہوئے معزز مہمان قاری محمد بنیامین عابد حافظہ اللہ تعالی وہ اپنے خوبصورت انداز میں ہمارے دلوں کو جلا بخشیں قاری محمد بنیامین عابد حافظہ اللہ الحمدللہ وکفا والصلاة والسلام على من لا نبي بعده أشهد أن لا إله إلا الله وحده لا شريك له وأشهد أن محمدًا عبده ورسوله أما بعد فأعوذ بالله من الشيطان الرجيم بسم الله الرحمن الرحيم وما آتاكم الرسول فخذوه وما نهاكم عنه فانتهوا واتقوا الله اللہ پاک دی نظر وچ یو کچھ بھی نہیں پاویں شکلوں صورتوں چند ہووے کوڈی مل نہیں ہوندا خدا اگے پاویں قارون نالوں دولت مند ہووے تے کلیاں علم پڑھیاں گل بندی نہیں پاویں پڑھدیاں عمر گئی لنگ ہووے او یارو رب انہوں پسند کردہ قرآن و سنت دا جڑا پابند ہووے قیامت
بالکل قریب ہے. اتنی قریب ہے کہ میری اور تہاڈی سوچ تو کتے زیادہ. قرآن پاک اندر اللہ پاک فرماندے نے وما امر الساعہ الا کلمح بالبصر. قیامت کا واقع ہونا اتنا ارجنٹ ہے اور وہ ایسے واقع ہوگی جیسے انسان آنکھ چبکتا ہے. ایک دفعہ نبی صلی اللہ علیہ وسلم قیلولہ فرما رہے سن. قیلولہ کا مطلب ہے دوپہر کے وقت تھوڑی دیر کے لیے آرام کرنا. نبی پاک بیدار ہوئے. آپ دے چہرے تے پریشانی دے آثار سن. گھر والے وجہ پوچھی تو آپ نے فرمایا مینوں یہ اطلاع دیتی گئی ہے کہ وہ دیوار جڑی یاجوج و ماجوج والمنصوب ہے جدوں وہ دیوار گر جائے گی ادو قیامت آ جائے گی. اور آج میں نو اے دسیا گیا ہے کہ اس دیوار اندر اتنا سوراخ ہو گیا ہے. ایک کدوں دی گل ہے آج تو 1400-1500 سال پہلے دی بات ہے. اندازہ کرو کہ جس دیوار اندر 1400-1500 سال پہلے اینا سوراخ ہویا ہوئے گا آج اس دیوار دی کی حالت ہوئے گی. تو اس لئے یہ بات بالکل درست ہے کہ قیامت بالکل قریب ہے. نبی صلی اللہ علیہ وسلم نے قیامت تو قبل واقع ہون والیاں جو علامات ذکر کیتیاں نے انہوں مفسرین نے دو قسم اندر تقسیم کیتا ہے علامات صغرا اور علامات کبرا. علامات کبرا تو سمجھ لو قیامت دا ایک حصہ ہی ہے. دجال دانا، ظہور مادی، نزول عیسیٰ، دابت الارض، سورج دا مخالف سمت تو طلوع ہونا وغیرہ وغیرہ یہ قیامت دا ایک حصہ. اور اے اتنیاں جلدی آن گیاں کہ آپ نے فرمایا کہ جمیں کسے ہار دا تاگا توڑ دیتا جائے تے من کے ٹہ بتہ زمین تے گرن لگ پیندے نے. اے بڑیاں نشانیاں بھی انجی آن گیاں. البتہ قیامت تو قبل جڑا آپ نے چھوٹیاں نشانیاں دے بارے فرمایا نا کہ جدو اے فتنہ ویکھو سمجھ لو قیامت آن والی ہے. جدو اے ویکھو سمجھ لو قیامت آن والی ہے. جدو اے فتنہ نظر آئے جدو قیامت دا انتظار کرو. انج دیاں بے شمار نشانیاں تے فتنے ایسے نے جڑے سارے پورے ہو چکے. یعنی قیامت تو پہلے جڑیاں نکیاں نشانیاں علامات صغرا آپ نے بیان کیتیاں نے وہ ساریاں پوریاں ہو گئی اللہ ماشاءاللہ. وہ تمام فتنے کہ جنہ دے متعلق آپ نے فرمایا سی کہ جدو اے فتنے ویکھ لو نا تو سمجھ لو قیامت آئی کہ آئی. وہ فتنے اس وقت اینے زیادہ نے کہ اگر میں ایک کہہ لوانا کہ مسجد دی ایس دیوار تو لگ کے تے مسجد دی اوس دیوار تک اجنے بندے بیٹھے نے اینا وچ بھی کئی فتنے نظر آن ڈے نے تے میری گل غلط نہیں.
اے بندے جڑے میرے سمیت علماء سٹیج سارے آپا جڑے بیٹھے ہاں اس وقت نظر آ رہے ہیں ویکھے جا سکتے ہیں فتنے اسی اندازہ کرو کہ پوری کلونی تے نہیں نہ آگا اینا بندیاں چیلے نے تے پوری کلونی چ کنے ہونگے تے پورے تواڈے علاقے جتے شہر چ کنے ہونگے تو میں کوشش کرنا کہ چند ایک فتنیاں دی نشاندہی کران سادے لفظاں جو تواڈی انگلی رکھا دے وہاں فتنیاں تے بھی ہے فتنے چند فتنے انہاں فتنیاں نو بیان کرنا میری ذمہ داری ان کا ریفرنس اور حوالہ دینا بھی میری ذمہ داری تانوں فتنہ سمجھانا بھی میری ذمہ داری تو آڈیاں صرف دو ذمہ داری ایک ذمہ داری دے بھی گل نو پوری توجہ نال سننا ہے تے دوسری ذمہ داری یہ بھی صبح اٹھ کے جب تسی بازار تے مارکیٹاں تے کم کاج تے نکلنا ہے تے تسی میری اس گفتگو نو ذہن چ رکھنا ہے بھی کیڑے کیڑے فتنے اکاڑے تو آن والے فقیر نے دسے سن میں اج لبنے نے بھی واقعی ہے گئے نے کہ نہیں تے جے او فتنے تانوں واقعی نظر آ جان تے پھر انہاں کولو آپ بھی بچنا ہے تے دوسرے نو بھی بچانا ہے کہو انشاءاللہ فتنے میں ذکر کر دینا اللہ پاک دی بارگاہ دے اندر دعا ہے کہ میں جو کچھ بیان کران اللہ میرے سمیت سانو سارے نو اودے تے عمل کرن دی توفیق عطا فرمائے میرے گھر تساں دے پیر و مرشد جناب محمد صلی اللہ علیہ وسلم میرے پیغمبر دے سینہ پاک تے نازل ہون والا اللہ دا قرآن بیان کردہ فرمایا اقترب للناس حسابهم وهم في غفلة معرضون فرمایا کائنات دے لوگو قیامت قریب آ چکی ہے حساب و کتاب دا دہاڑا نیڑے آ چکے ہے اللہ پاک دی عدالت دے اندر کھڑے ہو گئے اپنے گناہاں دی حساب و کتاب دین دا وقت نیڑے آ چکے ہے وَهُمْ فِي غَفْلَةٍ میں غفلت دے اندر تسی غفلت دے اندر بڑے بڑے علماء غفلت دے اندر تاجران غفلت دے اندر حکمران غفلت دے اندر اللہ اللہ نبی پاک علیہ السلام ایک دن مدینہ منورہ دے اندر ایک مکان دی چھت تے اللہ دے پیغمبر چڑھ گئے اور نبی پاک نے مدینے دی پوری آبادی و نظر دوڑائی اور محبوب علیہ السلام فرما دے نے میرے صحابہ جو میں دیکھ رہا ہوں وہ تم نہیں دیکھ رہے محبوبہ گل کیے فرمایا میں فتنیاں نو تردہ ویخدہ پیاواں فتنیاں نو تواڈے گھراں تے اتردہ ویخدہ پیاواں اور فتنے بڑھ دے چلے جان گے انہاں در اضافہ ہندہ چلا جائے گا حتیٰ کہ فتنے اتنے زیادہ ہو جان گے کہ جمیں آسمان تو بارش دے قطرات گردے ہومن اگر کو بندہ بارش دے قطرات گننا چاہے تے کو بندہ گن نہیں سکدا فرمایا قیامت دے قریب فتنے اتنے زیادہ ہو جان گے اگر کو بندہ انگلیاں تو نہ گننا چاہے شمار کرنا چاہے انہاں فتنیاں نو بندہ گن نہیں سکدا چند ایک فتنے میں تے تو اپنیاں انگلیاں تے گنن دی کوشش کرنے
موبائل دا فتنہ لگے وچ پے ہوئے میموری کارڈ دا فتنہ لگے موبائل دے وچ پئی ہوئی سم دا فتنہ لگے اسے موبائل نہ لگے ہوئے چار چار کیمریاں دا فتنہ لگے اسے موبائل اندر چلن والے یوٹیوب دا فتنہ لگے اسے موبائل دے اندر چلن والے گوگل دا فتنہ لگے واٹس اپ دا فتنہ لگے ٹک ٹاک دا فتنہ لگے انسٹاگرام دا فتنہ لگ ہے ٹویٹر دا فتنہ لگ ہے مسنجر دا فتنہ لگ ہے حضرات دی وقار میڈیا دا فتنہ لگ ہے سیٹلائٹ دا فتنہ لگ ہے اینا کیمریاں دا فتنہ لگ ہے آج تو تقریباً 4-5 سال دی رپورٹ دے مطابق 4-5 سال پہلے دی رپورٹ دے مطابق سیٹلائٹ دے ذریعے 18,000 چینل نے جڑے سانو بخائے جا رہے نے 18,000 چینل نے جڑے میرے توڑے کمپیوٹرہ تک پہنچائے جا رہے نے 18,000 چینل نے جڑے میرے توڑے موبائلہ تک پہنچائے جا رہے نے اور انہا 18,000 چینلہ دے اندر زیادہ تر چینل بلکہ 99% چینل انہا دا مقصد صرف برائی نو پھیلانا صرف بے پردگی نو عام کرنا صرف بے حیائی نو عام کرنا صرف اسلام دی تہذیب نو ختم کرنا صرف اسلام دے تمدن نو مٹا دینا صرف اور صرف اسلام دی ثقافت نو مسخ کر دینا صرف اور صرف مسلمان دی بیٹی دے سر تو دوپٹہ چھین لینا مسلمان دیاں بیٹیاں دے کندیاں تو کپڑا چھین لینا مسلمان دیاں بیٹیاں دے لباس نو تنگ کرنا 18,000 چینل جنہ دا مقصد صرف برائی پھیلانا ہے اگرچہ کچھ اچھے بھی نے لیکن وہ بڑے کم نے بڑے تھوڑے نے زیادہ چینلہ دا مقصد صرف برائی پھیلانا اس وقت میں آکھیا ہے میڈیا دا فتنہ لگے سیٹلائٹ دا فتنہ لگے کیمریاں دا فتنہ لگے سیاست دا فتنہ لگے فتنے ہی فتنے شہرت دا فتنہ لگے ریاکاری دا فتنہ لگے راتوں رات امیر و جان دا فتنہ لگے عورت دا فتنہ لگے میں کنے کو گنا میں گن دیا تھک جاواں گا فتنے پورے نہیں ہونگے نبی پاک علیہ السلام نے فرمایا میرے آقا فرماتے نے سنو کائنات دے لوگو قیامت دے قریب واقع ہون والے فتنے اتنے خطرناک ہونگے اتنے ایمان لیوا ہونگے اتنے جان لیوا ہونگے فرمایا یصبح الرجل مومنا ویمسی کافرا فرمایا اتنے خطرناک فتنے ہونگے ایک بندہ صبح دے وقت امامدار ہوئے گا شام وہی بندہ کافر ہو جائے گا ایک بندہ شام مسلمان ہوئے گا صبح دے وقت بندہ کافر ہو جائے گا کئیاں دا ایمان رات دے اندھیرے لے جانگے کئیاں دا ایمان دن دے سویرے لے جانگے آج اللہ دی زمین تے انج دے بے شمار بندے موجود نے اپنا ایمان بیچی جاندے نے ویزیاں دی خاطر اپنا ایمان بیچی جاندے نے نوٹاں دیاں دتھیاں دی خاطر اپنا ایمان بیچی جاندے نے شہرت دی خاطر اپنا ایمان بیچی جاندے نے عزت دی خاطر رات نو مسلمان دی ایک تھی اپنے سامنے رکھ دی موبائل اور ٹک ٹاک تے 42 46 45 سیکنڈ دی ویڈیو بنا دیئے
سر تو دوپٹا لاندیے کبجیاں تو دوپٹا لا کے تھوڑا جا ٹھمکا لا کے ویڈیو بنا کے ٹک ٹاک تے چاڑ کے آپ سو جاندیے راتوں رات او دی ویڈیو تے جناب لکھاں ویوز پہ جاندے نے ملین ویوز پہ جاندے نے صبح موبائل کھول دیے کیمریاں والے او دے بوبے تیوندے نے چینلاں والے او دے بوبے تیوندے نے پھر او دا وڈا پرا تے نال ابا جی کھلو کے ایک پاسے ابا جی ایک پاسے وڈا پرا انٹرویو دیندے نے رات میری بہن نے ویڈیو چاڑیے اللہ دے فضل نال وائرل ہو گئی ہے تے میری بہن مشہور ہو گئی الحمدللہ میں نے سنا ایسے باپ کو جو یہ کہتا ہے کہ راتوں رات میری تی نے ویڈیو چاڑی اللہ دا فضل ہو گیا میری تی مشہور ہو گئی یہ فتنہ نہیں تو اور کیا ہے یہ ایمان کی بربادی نہیں تو اور کیا ہے یہ غیرت کا جنازہ نہیں تو اور کیا ہے کوئی اور اس کا نام ہے تو بتاؤ اللہ اللہ توجہ کرنا نہیں میری یہ پہنا تیری ویڈیو ایک وائرل ہو گئی تو سمجھ لیا میں کامیاب ہو گئیاں نانا کامیاب تو نہیں کامیاب سیدہ فاطمہ دا نام ہے تو کامیاب نہیں کامیاب ماں عائشہ صدیقہ تو کامیاب نہیں کامیاب ماں خدیجہ تو کامیاب نہیں کامیاب سیدہ آسیہ تو کامیاب نہیں کامیاب آل رسول دی خواتین تو کامیاب نہیں کامیاب آل بیت اطہار نے جنہ پردے دی زندگی گزاری ہے عورت دا مانا پردہ ہے عورت دا مانا پردہ ہے اسلام گواہی دے رہے آئے عورت نو رکھو پردے بچ اے قرآن دہائی دے رہے آئے پردہ نہیں ہونا چاہیے دا اے شور سنائی دے رہے آئے میں مرد دے دوش بدوش چلاں گی اے عورت رٹ لگا رہی ہے میں نو کہندے نے چپ کر بولی نا اے قوم ترقی تے جا رہی ہے مولانا تسی چپ کر جاؤ اے روشن خیالی ہے اے نویں دور دے کرشمے نے اے نویں دور دی کامیابی ہے اگلا کے ساڑا میں جدی ترقی نو جڑی ترقی مسلمان دی بیٹی کڑو دوپٹا چھین لوے اگلا کے ساڑا میں جدی کامیابی نو جڑی کامیابی بنت حوا دا غیرت دا جنازہ کٹ دے وے سچ فرمایا صادق المصدوق صلی اللہ علیہ وسلم نے آقا فرما دے نے یصبح الرجل مؤمنا ویمسی کافرا صبح دے وقت امامدار شام دے وقت بندہ کافر ہو جائے گا اور میرے محبوب علیہ السلام فرما دے نے مخبر صادق نے فرمایا آمینہ دے در یتیم نے فرمایا نبی پاک فرما دے نے قیامت دے قریب اتنے خطرناک فتنے ہونگے فرمایا ایک بندہ قبرستان دے کوڑوں دی گزرے گا تے قبر تے کھڑا ہو کر کے رشک کرے گا اور کہے گا کاش اس قبر والے بندے دی جگہ تے میں مر گیا ہوندا زندگی جو کٹنا کیے زندگی جو لینا کیے حضرات جی وقار آج جو ہوندا پہ کہ نہیں ہوندا پیا بندے موت لب دے پھر دینے کوئی ایتھے گوڑی رکھ کے اپنے آپ نو ماردہ پیا ہے کوئی زہر بالیاں گوڑیاں کھا کے مردہ پیا ہے کوئی خود کشیاں کر کے مردہ پیا ہے کوئی چوبے مار گوڑیاں کھا کے مردہ پیا ہے کوئی ٹرین تھلے سر دے کے مردہ پیا ہے کوئی پنکھے نہ لٹک کے مردہ پیا ہے اللہ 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 اور کئی انج دے ناکام لوگ نے وہ اپنے گھر وچ موجود پنجاں جیاں نو میں پچھلے دنوں چ خبر پڑھی ہے ایک بدبخت نے چھوٹیاں چھوٹیاں نکیاں معصوم بچیاں انہاں نو فیر مارے نے انہاں نو گوڑیاں مارے
ماریاں نے پھر اپنے آپ نو گولی مار لئیے پھر اپنے آپ نو جناب خودکشی دا نشانہ کر لیا ہے میرے محبوب نے فرمایا قیامت دے قریب فتنے سے قدر دے آبداد جان گے بندے آپ ہی موت لبن لگ جان گے تے مرن لگ جان گے اللہ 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 آج روٹیاں بندے نو ایڈیاں مجبور کر دیتیاں نے بندے مردے نے روٹیاں دے پیچھے آج جناب دولتاں بندے نو ایڈیاں مجبور کیتیاں کھڑیاں نے بندے دولت نہ ہون تو خود کشیاں پہ کر دینے آج جناب کڑیاں ایڈیاں مجبور کیتیاں کھڑیاں نے منڈیاں نو آج کئی کڑیاں دی خاطر منڈے خود کشیاں پہ کر دینے اخبارات تے سرخیاں لگیاں دیاں نے فلان شہر دے اندر فلان نوجوان نے اپنے آپ نو جناب گوڑی مار لئیے تھلے لکھیا ہوندا ہے فلان لڑکی نال عشق کردہ سی اودے نال بیاہ کرنا چاہندا سی اودے نال نکاح نہ ہویا ابے نو دا نکاح کتے اگے پڑھا دیتا انہیں آکھن میں زندہ رہ کے کی کرنا ہے انہیں اپنے آپ نو گوڑی مار لئی میں پوچھنا چاہنا ماں بیت المقدس دے گوڑے برسے نے انہیں اپنے آپ نو گوڑی نہیں ماری تے جان نہیں دیتی خانہ کعبہ تے جناب طرح طرح دی آزمائشاں نے انہیں اپنی جان نہیں دیتی میرے نبی پاک دے خاکے بڑھائے گئے نے انہیں اپنی جان نہیں دیتی فلسطین اندر نکے نکے بچے جڑے خالی فیڈرات وے جپک پھڑ کے اللہ دی مدد دے منتظر نے انہاں دیاں جاناں پیاں جاندیاں نے انہیں جان نہیں دیتی انہیں جان کدوں دیتی جد ایک لڑکی دی زندگی وچوں نکل گئی ایدہ مطلب ہے ایدہ دنیا دے اتیان دا مقصدی لڑکی ہے ایدہ جوانی دا مقصدی لڑکی ہے ایدہ دنیا تے رہنا ہی مقصد لڑکی ہے لڑکی مل جائے تے زندہ لڑکی نہ ملے تے مردہ میں پوچھنا چاہنا کیا قرآن دی آیت نہیں پڑھی فرمایا وما خلقت الجن والانس الا ليعبدون زندگی کا مقصد لڑکی نہیں ہے زندگی کا مقصد تو اللہ کی عبادت اللہ نے عبادت لئی پیدا کیتا ہے چنا تو کڑیاں پیچھے پجیا پھرنا ہے رکشیاں دے نمبر نوٹ کردہ پھرنا ہے سکولہ تو چھٹی دے ٹائم یاد کردہ پھرنا ہے فلاں رکشے تے فلاں کڑی جان دیئے اینے نمبر رکشا فلاں کالج تو اینے بجے چھٹی ہو دیئے فلاں کڑی اس کالج پڑھ دیئے چان جی یہ مکافاتی عمل ہے ہو سکتا ہے اس رکشے دا نمبر تو نوٹ کیتا ہوئے تے جس رکشے جے تیری بہنہ جان دی ہوئے ہو دا بھی کسی نے نمبر نوٹ کیتا ہوئے یہ مکافات عمل ہے تیریاں پہنا پہنا نے باقیوں نے پہنا نہیں تیری عزت عزت ہے باقیوں کی عزت نہیں اللہ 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 زندگی دا مقصد نہیں فتنیاں نے سانو کڑے پاسے لا دیتا ہے انہاں فتنیاں جب پہ کے اسی اصل مقصد بھول گیا آؤ فتنیاں چو نکڑیے پکے مومن بن گئے ہن تے اسی نا دے مومن نا دے ویلے مومن اجی میں کڑی دا سیل مکے آوے دوروں ویکھو کڑی ہے نیڑے جا کے ویکھو کھڑی ہے اجی میں کیلے دا چھلکا پہ آوے دوروں ویکھو کیلا ہے نیڑے جا کے ویکھو ویلائے اسیاں جدے ویلے ویلے کھوکھلے جے مسلمان بنے پھرنے آؤ فتنیاں ساڑھے وچوں ایمان کٹ لے آئے انج دے نام دے مومن تے مسلمان نہ بنو اللہ اللہ نام تو نے محمد علی رکھ لیا کیا یہی بس مسلمان کی پہچان ہے وقت تجھ کو نہیں بندگی کے لیے حق سے غافل ہے تو زندگی کے لیے بندگی چھوڑ دی بندگی چھوڑ دی زندگی کے لیے کیا یہی بس مسلمان کی پہچان ہے نام تو نے
محمد علی رکھ لیا، کیا یہی بس مسلمان کی پہچان ہے؟ اللہ اللہ میں قربان جاواں میری اور تساں دے پیر و مرشد جناب محمد صلی اللہ علیہ وسلم نے فرمایا، میرے آقا فرماتے ہیں ان من اشراط الساعہ، فرمایا قیامت کی اشراط میں سے کچھ شرطیں، قیامت کے فتنوں میں سے کچھ فتنے، محبوبہ کیڑے کیڑے؟ فرمایا پہلا فتنہ ہے وے این یرفع العلم، قیامت دے قریب علم اٹھ جائے گا، قیامت دے قریب علم ختم ہو جائے گا۔ صحابہ عرض کر دینے محبوب علم کیویں اٹھ جائے گا؟ اسیں آپ پڑھنے آں، اسیں اپنے بچیاں نو پڑھانے آں، اگو ساڈے بچے اپنے بچیاں نو پڑھان گے، علم تے نسلن بعد نسل منتقل ہوندا جائے گا، تسی کہندے علم اٹھ جائے گا۔ میرے آقا فرماتے نے علم اٹھ جان دا مطلب ہے جامع ترمذی دی روایت ہے، فرمایا اللہ دے دین دا علم رکھن والے علماء دنیا تو چلے جان گے، ایک ایک کر کے فوت ہو جان گے۔ حضرت مولانا مبشر احمد ربانی رحمت اللہ علیہ دنیا تو چلے گئے نے، حضرت دی وقار کڈے کڈے بڑے شیوخ نے جڑے اللہ دی زمین تو کوچ کر کے اللہ پاک دے ہاں جا چکے نے، علماء جا رہے نے، علماء جا رہے نے، علم بھی نال نال جا رہا ہے، علماء جا رہے نے، تقوی بھی نال نال جا رہا ہے، علماء جا رہے نے، عمل بھی نال نال جا رہا ہے۔ میرے آقا فرماتے نے عالم ٹر جان گے پھر پچھوں جاہل رہ جان گے، انہاں نو علم دی عین دا بھی پتہ نہیں ہوئے گا۔ بس جناب آج ہنجی ہوڑی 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 جیوندا پیا ہے، عالم دنیا تو جا رہے نے، پچھوں نیلے تے دلے آ رہے نے، جنہاں نو علم دا پتہ ہی کوئی نہیں، علم دے بارے پتہ ہی کوئی نہیں۔ فرمایا آپ بھی گمراہ ہون گے، لوگوں بھی گمراہ کر دین گے۔ اللہ اللہ میں قربان جاواں، اور یقین جانیے آج ہمارے پیشوا بنتے جا رہے ہیں جن سے ہم مسائل اخذ کر رہے ہیں، ان قریب ایسا مجھے لگ رہا ہے علماء جمیں دنیا تو جام دینے، جمیں جناب علماء کے کر کے دنیا تو اٹھ دے چلے جا رہے ہیں، پیچھے کی بچ جانا ہے، پیچھے کی رہ جانا ہے، پیچھے جاہل رہ جانے نے، جنہاں نو علم دا پتہ نہیں، جنہاں دے کوڑ علم نو جناب سمجھن دی صلاحیت تک کوئی نہیں، جنہاں نو علم دی عین تک دا پتہ کوئی نہیں، کوڑوں مسئلے، کوڑوں جناب اپنے کوڑوں طرح طرح دیاں دلیلاں، اور کوڑوں جناب اپنے امداد اندر، اور جہالت اس قدر عام ہو چکی ہے۔ یہ نیٹ کا دور ہے، یہ جناب سوشل میڈیا کا دور ہے، آج ترقی پر ہے سائنس، لیکن اس کے باوجود جہالت ہمارے ملک میں راج کر رہی ہے، راج کر رہی ہے جہالت، اور جہالت کا عالم یہ ہے کہ کرے کھانو دال نہیں لبدی، پیر صاحب کہن کالا بکرا دے تے کالا بکرا بھی دین نو تیار ہے، کالا ککڑ دین نو بھی تیار ہے۔ کرے دال جو کہ پیسے نہیں تے پیر صاحب دے کہن تے کالا بکرا بھی آ جاندہ تے کالا ککڑ بھی آ جاندہ۔ ہم کدھر جا رہے ہیں؟ سارے محکمے خسارے سے جا رہے لے، محکمہ ترقی دے جا رہے ہیں، روڑا ہی کوئی نہیں، اچھی ساری قبر بناؤ، اٹھتے 4-5 چنڈے لاؤ، نال ایک گلہ رکھو، کوئی بھی وچلے سان نہ کوئی بھی ہوئے، ایدر شاہ لکھو، ایدر سرکار لکھو، وچلے سان کچھ بھی ہوئے، خیر صلی اللہ، ایدر شاہ لانا ہے، ادھر سرکار لانی ہے، تو بس کم ٹر پیا۔ دیکھا جے تو اڈی ترقی کے میں ہوندی، جاہل قوم علم سے دور، انہاں دے کوڑ جناب جا رہے نے، بہ رہے نے، جی سارا کچھ ہی کر رہے، اے سارا کچھ دے رہے نے، کر رہے ہیں۔ اے پچھلے دنہ بیل آئے سڑا، پچھلے دنہ بیل آئے نے، پچھلے دنہ بھی آئے نے، انہوں اگلے دنہ جب پتہ نہیں اللہ ہی جانے کی بڑھے گا۔ میں پچھلے دنوں دی گال کر رہے ہیں تے او بل بڑے زیادہ آئے تھے، ایک پیر صاحب فرمان لگے کہ نا میں انج دا تویت بنانا کہ وہ تویت لجا کے میٹر نہ ٹنگ دے ہونا تے بل تھوڑا ہونا تے کئی ایڈے جاہل لوگ نے او دے کول چلے گئے تویت لے دسو بھی یہ دا کوئی تعلق ہے، ایک کیڑی لاجک ہے میں نے بھی سمجھاؤ، او دے کول چلے گیا جی وہ تویت دے رہا تے جناب پیسے وٹ رہا،
تے او کو چینل والا گیا انہیں جا کے پوچھا بھی ہاں جی کسی بندے کو گیا دے کو نے جی ہاں جی کی بنیا ہونے جی میں تویج لے کے آندا ہے تے میں جا کے میٹر تے ٹنگ دیتا ہے تے میٹر نو شفا ہو گئی میٹر نو شفا ہو گئی اور پھر میں انہیں دنوں چ میں بھی کہا ایک دو جگہ تے میں بھی یار میں ایک گل سمجھاؤ میں پیر صاحب دے تویج نہیں طاقت بھی میٹر نو ٹنگ دو تے بل تھوڑا ہوندا ہے تے تسی سارے میٹر لا کے پر پیر صاحب بھی ٹنگو اتھے روڑا مکاؤ ٹرانسفارم تھلے لا دیو تے پورے محلے نو ایک بابا مکدا ہی نہیں کی خیال جو تویج نہیں برکت ہے تے آپ چ کی ہوئے گا سابڑی چکی طرح تلکن دی عادت پئی ہے تلکی جانا ہے تلکی جانا ہے تلکی جانا ہے اللہ اللہ توجہ کرنا دراب تیزی وقار نبی پاک نے فرمایا یرفع العلم و یکسر الجہل علم مک جائے گا تے جہالتاں ہو جان گیاں آج جہالتاں راج پئیاں کر دیاں نے راج پئیاں کر دیاں وہ تینوں پیر ہی چاہیے ہے نا وہ تو جو پجیا پھرنا پیرا مگر تینوں پیر ہی چاہیے وہ تو پیر نو ہی مننا ہے سانو نہیں مندا نہ من جے تو پیر نو ہی مننا ہے تے آپ تینوں پیر وکھا دینے آپ تینوں پیر وکھانے آپ تینوں پیر وکھانے عظمت والا شان والا مقام والا بلندی والا رفت والا ایسا پیر ہے اور جدی عظمت بھی آلہ جدہ رتبہ بھی آلہ جدہ آنا بھی آلہ جانا بھی آلہ اور ہونا بھی آلہ مسکرانا بھی آلہ فجر بھی آلہ ظہر بھی آلہ مغرب بھی آلہ عشاء بھی آلہ تہجد بھی آلہ نوافل بھی آلہ جلوت بھی آلہ خلوت بھی آلہ ظاہر بھی آلہ باطن بھی آلہ اقوال بھی آلہ افعال بھی آلہ کردار بھی آلہ دستار بھی آلہ تلوار بھی آلہ آتنو پیر بکھاواں جس پیر دا سینہ بھی آلہ پسینہ بھی آلہ مدینہ بھی آلہ پیر ہی چاہیے ہے نا تینوں تو پیر مگر ہی لگنا ہے نا تے آپ بھائی تینوں پیر دسنے او پیر میرے دیاں تماں جگ وچ پئیاں نے او حق دیاں کرنا لیندے چڑھ دے گئیاں نے او پیر میرے دیاں تماں جگ وچ پئیاں نے او حق دیاں کرنا لیندے چڑھ دے گئیاں نے او جڑ میرے نبی دے نیڑے آئے نے سینے لا کے سونے کول بٹھائے نے ہم کھڑا تک کے کلمہ پڑھ لیا کئیاں نے پیر میرے دیاں تماں جگ وچ پئیاں نے اللہ اللہ میں قربان جاواں فرمایا نبی پاک علیہ السلام نے یرفع العلم فرمایا علم اٹھ جائے گا ویکسر الجہل جہالت عام ہو جائے گی میں بڑے بڑے پروفیسرانوں ویکھیا کیے جی میں بڑا بڑا پروفیسر ہاں بڑا میں پڑھیا لکھیا ہاں نمی کار دے پیچھے ٹوٹی جتی بن لیندا ہے وہ تیری تعلیم کدھر گئی ہے جے تو ٹوٹیاں جتیاں ہی بننیاں نے میں جی بڑا پڑھیا لکھیا ہاں میں لندن چو پڑھ کے آیا ہاں کوٹھی بناوندا ہے اوتے کالی ہانڈی مودی کر کے ماردا ہے اے کیڑی لندن وچوں ڈگری لئی ہے جس ڈگری نے تینوں اے دسیا ہے کہ مقام دے اوتے جناب ہانڈی مودی کر کے مارنی ہے مینوں دسنا کتھوں علم سکھ کر کے آندا ہے اے تینوں کتھوں آیا علم او تو اپنے آپ نو مسلمان کہلوان ہے نظر بد تو تینوں ٹوٹا چھتر بچاندا ہے او تو اپنے آپ نو کملی والے دا امتی صدانا ہے بلاواں تو تینوں کالیاں ہڈیاں پیاں بچاندیاں نے ایمان کس کھاتے چ تیرا وہ جے تینوں ٹوٹے چھترا ہی بچانا ہے کالیاں ہانڈیاں ہی بچانا ہے تو دس رب تے ایمان کیے تیرا اللہ تے جڑا کوئی گل چج دی پھر سمجھا لوے وہ ساریاں گلاں مکا کی کوئی گل کہندے نے جا تو تے آئی بھابی ہے اونوں بھابی کہہ کے گل مکا
मौलाना मंजूर साहब की गल मैनूं याद आ जाती। वो कहते ने मुहर्रमा के दिन होने ते मैं ना बस सफ़र कर रहा ते मेरे नाल ना सीट ते बैठा एक बाबा ते कोलों दी सजी हुई कार लंघ गई। सजी हुई कार समझते हो ना, वेखी है ना, कईयां ने वेखी है ते जिन्हें नहीं वेखी वो जिन्होंने वेखी उन्होंने पूछ लो भी ये की शै होंदी है। वो सजी हुई कार लंघी ते ओ ना बाबा को बाबा इंज घबराया जी। मैं बाबे नूं की होया? बाबा जी की होया? हाँ भाई यार मुहर्रमा च ब्याह कीती जांदे ने। उन्हें बाबा मुहर्रमा च ब्याह की नहीं करीदा? ना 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 पुत्र मुहर्रमा च ब्याह नहीं करीदा है। हुण जिहड़ा ब्याह कीता इन्हां ने आ बरात लैके जांदे पे ने, बरात तोर को नहीं जानी घर। मैं बाबा अल्लाह खैर करे, अल्लाह करम करेगा, चली जाएगी घर। उन्हें जे घरे चली गई ना तो फिर इन्होंने दोवां जियां दा निभाह को नहीं होना, तलाक हो जाना। वो कहते मैं बाबा जी जे अल्लाह कीता करम तलाक भी ना हुई तो निभाह हो गया। फिर कहना फिर ना इन्हां घर औलाद नहीं होनी, औलाद नहीं होनी, इंज ही रहने ने। कहते मैं गल बधाई गई। मैं बाबा जी अल्लाह कीता करम औलाद भी हो गई तो फिर ते मेरे अल ना जिता मुँह करके वे कहना फिर तू भाभी होएगा, फिर तू भाभी होएगा। भाभी है जिहड़ा लाजवाब करदा है, भाभी है जिहदे अगे ऊट पटांग नहीं चलदा, भाभी जिहदे अगे तेरियां जहालतां नहीं चल सकदियां। मेरे एक मुल्तान के दोस्त ने कहते भी मेरा मैं मुल्तान अड्डे ते लथे हथ उत्ते ना बंदा वो जो हथ इंज करके हथ फड़ के भी 50-50 रुपये ले जावे, 100 रुपया 50 रुपये तो कहता हथ फड़े तो दसे भी तेरे नाल इंज होएगा, तेरियां इन्नियां शादियां होणगियां, इन्नी बारी तेन बुढ़ी को लित्र पैणगे। वो दसी यार कहता मैं भी आख्या चलो शुगर ही सी। कहता मैं ना मम्मी नूं हथ चाके कीते। कहते मैं आख्या भी उन्हें जी करके हथ मेरा फड़िया। हाँ नाले सिर चुकिया ता नाले डायलॉग मारिया की पुछना है बच्चा, जिमें स्टाइल उन्हें जी बाबा जी मैं कुछ भी नहीं पूछना, बस तुसी इन्ना काम करो भी आ मैं तुहानू अपना हथ फड़ाया ना तो तुसी मेरा नाम दस दिओ की मेरा हथ तुहाडे हथ दे विच, मैं तुहाडे सामने कल दी छड्डो परसों दी छड्डो, मेरे विआह किने होणगे इहनूं भी छड्डो, बुढ़ियां किनियां होणगियां इहनूं भी छड्डो, दौलत किने लवी सारा कुछ छड्डो, ते कल परसों तरसों दीयां गल्लां ने ना ते मैं तुहाडे सामने बैठा। वेखो आ तुहाडा हथ मेरे हथ विच, दसो मेरा नाम की? ते मेरे अल गौर नाल वेख कहंदा तेरा नाम है भाभी, तेरा नाम है भाभी। हाय अल्लाह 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 तेनू जहालतां तो बचाइए ते भाभी कह के साडे कोलों चुंड छुड़ा लेना है। कई जा सानू भाभी लेकिन चन्ना असी तेनू गल सच्ची दसने हाँ, तेनू जहालत तो बचाना चाहने हाँ। आओ जहालत कोलों बच जाओ। नबी पाक ने फरमाया युरफाल इल्म व यक्सुरु जहल, फरमाया क़यामत दे करीब इल्म कम हो जाएगा, जहालतां हम हो जाएंगियां। और फरमाया व यक्सुरु निसा, फरमाया क़यामत दे करीब औरतां ज्यादा हो जाएंगियां। एक रवायत अंदर आया है फरमाया क़यामत दे करीब औरतां दी कसरत इतनी ज्यादा होगी, एक एक बंदा 50-50 बीबियां दी खबरगिरी करेगा, एक एक बंदा 50-50 बीबियां दी खबरगिरी करेगा। फरमाया क़यामत दे करीब औरतां इस कदर ज्यादा हो जाएंगियां। अज देख लो औरतां ही औरतां, बसां दियां टिकटां कट्टन ते औरतां, होटलां ते औरतां, ते जनाब काइन दे जनाब जिथे वेख लो औरतां, मोबाइल सेंटरां ते औरतां, ते नादरा दे दफ्तर विच औरतां, हर पासे औरतां, कोई थां ऐसी नहीं जिथे औरत मौजूद ना होवे। हर जगह ते औरतां मुद्दियां जा रही ने। एक क़यामत दा फितना है। नबी पाक अलैहिस्सलातु वस्सलाम ने फरमाया, और नबी पाक ने फरमाया यक्सुरुल हरज, क़यामत के करीब हरज आम हो जाएगा। महबूबा हरजा की माना फरमाया कत्ल, क़यामत के करीब कत्ल आम हो जाएगा, कत्ल ज्यादा हो जाएगा। हज़रात जी वकारा जे सारे फितने क़यामत के जनाब नजर आते पे ने। आओ अपने आप ना फितनियां को बचाओ। इन्हां सारे फितनियां को बचन का सब तो शार्ट ते आसान तरीका भला की है? उलमा दी मजलिस विच बहना शुरू कर दिओ, उलमा दे कोल बहना शुरू कर दिओ।
ہو ایک عالم ہوندا ہے ایک جاہل ہوندا ہے عالم فتنے آندے نو پہچاندا ہے جاہل فتنے جاندے نو پہچاندا ہے فتنہ جے آ رہا ہوندا ہے عالم دس دیندا ہے فتنہ ہے ایمان لے جائے گا بندہ جلدی جلدی اپنا سنبھالا کر لیندا ہے تے جاہل نو ادو پتہ لگدا ہے جدوں فتنہ ایمان لٹ کے لے جاندا ہے جدوں فتنہ تباہیاں مچا کے چلا جاندا ہے اس دور اندر علماء نو لازم پکڑو علماء دی مجلس نو لازم پکڑو علماء دے نیڑے بیعت کرو علماء دے کول بیعت کرو تاکہ تانوں علم دیاں گلاں ملدیاں رہن علم دیاں باتاں سمجھدیاں رہن میرے نبی دا دسیا علم و علم ہے جس علم دے نال میں تے تو بچ سکنے ہاں قیامت دے سارے فتنیاں کولوں سارے جگ دے معلم میرے مصطفیٰ جنہ پتھرانو کلمہ پڑا چھوڑے آئے رب دی جنت نو رستہ ہے جامدہ کڑا ساڑے مرشد نسانو بخا چھوڑے آئے او دی تعلیم دا ہے اثر دوستو اے جو صدیق بنے آئے ابو بکر دوستو سارا کنبہ قبیلہ تے دینار و زر سونے مدنی تو اس نے لٹا چھوڑے آئے رب دی جنت نو رستہ ہے جامدہ کڑا ساڑے مرشد نسانو وخا چھوڑے آئے سارے جگڑے تے رولے کہ میں حسن حل سونے مدنی دسائی ایک ایک گل حق و باطل دا جگیڑا جو اج ہے پیا میرے مدنی ازل تو مکا چھوڑے آئے رب دی جنت نو رستہ ہے جامدہ کڑا ساڑے مرشد نسانو بخا چھوڑے آئے میری اور تساں دے پیرو مرشد جناب محمد صلی اللہ علیہ وسلم دے سینے تنادلن والا قرآن فرمایا اعوذ باللہ من الشیطان الرجیم وما آتاکم الرسول فخذوه وما نهاكم عنه فانتهوا واتقوا الله اللہ پاک دی بارگاہ اندر دعا ہے میں جو کچھ بیان کیتا ہے اللہ عمل دی توفیق دے وآخر دعوانا الحمدللہ رب العالمین نماز ماشاءاللہ جو ہے ایک پروگرام کا پہلا حصہ جو ہے بڑے خوبصورت انداز میں اپنے اختتام کو پہنچتا ہے نماز کا وقفہ ہے انشاءاللہ باقاعدہ طور پر اسی طرح انشاءاللہ بعد میں ہمارے آنے والے بزرگ اور جید علماء اور مہمان ہیں جن کا بیان ہوگا اور سب لوگ نماز ادا کریں اور یہیں پہ ہی تشریف رکھیں اور ہم دعا کرتے ہیں میری مراد قاری محمد بنیامین عابد حافظہ اللہ تعالی اللہ پاک ان کی آواز ان کی عمر میں علم میں اللہ برکت پیدا فرمائے صحت و سلامتی ایمان والی لمبی زندگی نے بہت پیارا بیان کیا ہے اللہ پاک جو ہے انہوں نے باتیں کی ہیں اپنی بارگاہ میں قبول فرمائے اذان